ماں دین والی ہوئے گی تے اولاد دین والی ہوئے گی. ماں پیو اچھے ہون تے اولاد ابو حنیفہ ورگی. بے تما اتنا بڑا تاجر ہے کہ کوفے دے اندر کوئی اندے برابر دا تاجر نہیں. اتنا بڑا عالم ہے کہ عباسی خلفاء نو اندے تو ود کے کوئی علم والا نہیں لگدا. منتاں کردے پھردے نے کہ چیف جسٹس بن جائے. اج کل ساڈی قوم ایک کونسلر دی سیٹ تے ایمان وچ کھلوتی، لیکن ساڈا امام چیف جسٹس دا عہدہ پاکستان جیسے کئی ملک جن دے زیر تسلط تے فرمایا بادشاہ جتھے فیصلے بادشاہ دی مرضی دے مطابق کرن تے بندہ مجبور ہوئے ایویں دی عدالت تو میں بری ہوں، میں نہیں آ سکتا. بادشاہ نے کیا تو قاضی بنے گا؟ فرمایا میں دا اہل کوئی نہیں. زبردستی کی تھی، ایک دن قاضی بنے گئے نے مقدمہ آیا ہے. ایک بندہ کہندا جی نے میرے پیسے دینے. بندے تو پوچھا، وہ کہندا جی میں نہیں دینے. گواہ پوچھا، گواہ کسے کول بھی نہیں. ہن جدوں گواہ نہ ہوے تے پھر قسم ہوندی. فرما قسم دوویں کہندے جی اسی قسم چکنے. جدوں دوویں قسم تے تیار ہو گئے ابو حنیفہ پاک دے بدن دے اوتے لرزہ طاری ہو گئی. فرما پیسے میرے کول لے لو پر خدا دی جھوٹیاں قسماں نہ چکو. پیسے دے کے آپ اٹھ گئے. فرمایا آخری فیصلہ سی جڑا میں کر چھوڑیا بس ایویں دی عدالت تو میں بری. تے جیل دی کوٹھڑی چ جنازہ نکلے آئے پر بابے نے گوارا نہیں کیتا کہ چیف جسٹس دی کوٹھڑی تے میں چیف جسٹس دی کرسی تے بیٹھے. اساں دیکھی آئے جدوں ماں پیو نیک ہون پھر اولاد احمد ابن حنبل ورگی ہوگی جنہوں جناب کھوتے تے بٹھا کے بغداد دیاں گلیاں دے پھیرے لوائے جاندے کہ قرآن نو مخلوق کہہ دے لیکن قرآن دی بے حرمتی نہیں کردا. او کہندا ہے مخلوق تے فانی ہوندی ہے، میرے اللہ دا کلام ہے جویں اودی ذات باقی ہے اوویں اوندا کلام بھی قدیم تے باقی ہے. میرے دوست حتا کہ کھوتے تے بٹھا کے جدوں بغداد دیاں گلیاں دے پھیرے لوائے گئے اس ویلے بابے نو آ کے چور کہندا ہے میرا نام ابو الحسن، میں 12,000 کوڑے کھادے نہیں عباسیاں دے، چوری چھٹی بھی نہیں چوری منی بھی نہیں. قیامت دا دن ہوئے گا تو بھی پیش ہوئے گا میں بھی پیش ہوئے گا. میں تیرے تو پوچھنے آیا نا کہ دس تو سچا ہے کہ جھوٹا؟ آپ کہنے نے اللہ دی قسم میں سچا ہوں، میری ماں نے کدی میرے جھوٹ سکھایا ہی کوئی نہیں. آپ فرماتے ہیں پھر یاد رکھی قیامت دے دن تیرا تے میرا ٹاکرا ہوئے گا. میں کہ اگر تو انہاں دی جھوٹیاں بھی گلاں جے اگر تو انہاں دی جھوٹی سلطنت تو ڈر گیا قیامت دے دن میں تیرا گریبان پکڑ کے آکھاں گا ربا میں بھی دنیا پیچھے جھوٹ بولیا، میں بھی دنیا پیچھے کوڑے کھادے، میں بھی دنیا کماون واسطے جان بچاون واسطے لوکاں دے اگے جناب اعلی لوکاں دے مال لٹیا، لوکاں دے مال لٹن واسطے میں کچھ کردا رہیا. اپنی جان تے مال مینوں زیادہ پیارا سی اس واسطے میں چور بنیا رہیا. تے اے وی کوڑیاں تو بچن واسطے اے دین ویچ گیا، اے وی اپنے نظریے تو مکر گیا. اس وقت میں تیرا گریبان پکڑ کے پوچھاں گا جے اگر تو سچا ہے تے اتنے کوڑے ضرور کھاویں جتنے میں جھوٹ واسطے کھا دوں. اتنے سچ واسطے ضرور کھاویں تاکہ پتہ لگے کون سچا ہے. میرے دوستو آپ دا بیٹا کہندا ہے روزانہ رات نو پانی گرم کر کے تہجد دے ویلے میں لے کے جانا وا، لیکن جدوں پانی لے کے جیل دی کوٹھی دے نیڑے جانا میرا ابا رو کے دعا کر رہا ہوندا ہے اللہم ارحم علی ابو الحسن، میرے ربا ابو الحسن تے رحم فرما، ابو الحسن نو ہدایت دے، ابو الحسن نو توبہ دی توفیق دے. تے بیٹا ایک دن رو پیا ابا میں ساری رات جاگنا وا تیرے واسطے تاکہ تینوں وضو وچ تازہ تے گرم پانی مل جائے. ابا میرے واسطے انہیں درداں نال دعا نہیں کردا جتنا چور واسطے دعا کرنا ہے. احمد ابن حنبل رو کے آندے نے پتر اے میری کمر تے ویکھ جتھے روزانہ کوڑے لگدے نے تیرے ابے دی چمڑی جس ویلے بدن تو دھڑدی ہے تے اس ویلے کئی واری دل وچ خیال آندا ہے دین نے اجازت دتی ہے جان بچاون واسطے، جان بچاون واسطے میں لفظ کچھ بول بھی دے تے میرے واسطے اجازت ہے، لیکن جدوں مینوں چور دی دھمکی آندی ہے میرا حوصلہ ود جاندا ہے.
میرا حوصلہ بد جانا ہے. اس احمد ابن حنبل دی گل سناؤ. آخری مناظرہ تسا سنیا نہ ہوئے. او آخری مناظرہ واسط اللہ دے دور دے اندر کہ بادشاہ دا مولوی تخت تے بیٹھا ہے, اونوں پکھا جھلیا جا رہا ہے تے احمد ابن حنبل مناظرہ بھی کردا پیا, کوڑے بھی کھاندا پیا. جلاد نوں غصہ آیا, بابے دے متھے تے کوڑا ماریا ہے. آپ زمین تے گرے نے, پیشانی پھٹ گئی. ترس آ گیا بادشاہ دے مولوی نو, اٹھ کے جلدی نہ آیا. بادشاہ تینوں پتہ نہیں ہے کتنا بڑا عالم ہے, تینوں پتہ نہیں ہے کتنے لکھ حدیثاں دا حافظ ہے, مینوں موقع دے میں اینوں سمجھانا وا. آیا ایویں داڑھی شریف تو پکڑ کے اوتے اٹھایا, کہندا تو میرے تے بادشاہ دے کان وچ بس کہہ دے کہ قرآن مخلوق ہے, میں تیرے نال وعدہ کرنا تینوں بادشاہ دے غضب تو بچا لواں گا. اس ویلے احمد ابن حنبل نے آکھیا مینوں میرے اماں تے ابے نے دین دی سوداگری سکھائی کوئی نہیں. اوے سن رہے تو مینوں کی بچاویں گا, ایندی حکومت بھی مکن والی ہے, اے بھی مرن والا ہے, لیکن میں تینوں ایک آپشن دینا وا, تینوں ایک موقع دینا وا. تو توبہ کر لے, سچی قرآن نو مخلوق کہنا بند کر, اللہ دا کلام من لے. میں قیامت دے دن وعدہ کرنا تینوں اللہ دے غضب تو بچا لوں. میرے بیلیو, جس ویلے ماں پیو نیک ہون تے نسل ایسی ہوندی ہے, جدوں ماں پیو نسل والے ہون پھر بچہ بھی علامہ فضل خیر آبادی دی طرح غیرت مند ہوندا ہے. جدوں خاندان والے نیک ہون, جدوں اماں تے ابا نیک ہون, پھر بچے بھی سید کفایت علی کافی رحمت اللہ علیہ ورگے ہوندے نے کہ سامنے پھانسی لٹکدی ہوئے, پھندا پھانسی دا لٹکدا ہوئے, مراد آباد دا بازار بھریا ہوئے. اج دا نات خان روپیے لے کے نات پڑھ سکدا ہے, اج دا نات خان تبلے واجے تے نات پڑھ سکدا ہے, ذکر تے نات پڑھ سکدا ہے, رنگ برنگیاں پگاں پا کے او نات پڑھ سکدا ہے, پر پھانسی دا پھندا جھولدا ہوئے اس ویلے کوئی جھوم کے ناتا پڑھدا ہوئے. اے کوئی ماں تے پیو دی تربیت والا سید کفایت علی کافی ورگا ہی پڑھ سکدا ہے, جنوں میرے اعلی حضرت بھی کہندے نے کہ میں سفن دا تاجور اونوں مننا وا. او بادشاہ تے احمد رضا دا وزیر اس کفایت علی کافی دی گل کرو. جدو پھانسی دا پھندا لٹکدا دیکھے آئے تے آپ جھومدے جا رہے ہیں, میرے نبی دیاں نعتاں وی پڑھدے جا رہے. آخری کلام کفایت علی کافی دا اج تک یاد نہ, خدا دی قسم ہے جس ویلے کوئی پڑھدا ہے رو پیندا ہے, سندا ہے اکھاں بھر آندیاں نے. جدو بازار بھریا تے کہندے نے مراد آباد والے مت سمجھیا جے کفایت علی مرے گا تے دین مرے گا. دین مرن واسطے نہیں آیا, باقی رہن واسطے آیا. میں مر جاواں گا پر نبی دا دین باقی رہ جائے گا. فرماندے نے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا, پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اجل سو کم کاب کی پوشاک پہ نازان ہو, اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا.